جی بسم اللہ حضور دے غلاموں آٹھ روے دیئے بچے چھوٹے چھوٹے یتیم در در دیا ٹھوکرا کھانا اللہ کرے ہر دو چھوٹے بچے کو اللہ کریم در در دیا ٹھوکرا کرے محفوظ فرماوے واللوگوں جدہ بابا جرمنے چھوٹے یتیم ہوئے جدہ عید کی جوہارا دیئے ہر کوئی سونے کپڑے پاک عیدہ پڑھڑ ہوئے یتیم تر تر کے ہکت میں موند دے دے بٹھے ہونا اج صدق بابا ہویا سبحان اللہ ویا اج صدق بابا ہویا سکوی سونے کپڑے پڑا ویا اج صدق بابا ہویا سکو کے نپا کے عیدہ پڑھڑ گھنو لیا اج صدق بابا ہویا سکو جناب والا زلفہ کو لالا کو کبیا کریا اج صدق بابا ہویا سکو سر میں پڑا ویا اج صدق بابا ہویا سب خوش مانا ویا اے میرے نبی دے غلاموں اے کرپیوں ماں چیدے گیوے خدا دواستا ہیوے انمان تو فائر انہیں بھی قدر کرو انہیں نال پیار کرو انہیں نال محبت کرو جدہ اممہ ٹروے سی جدہ بابا ٹروے سی اممہ ٹروے دیئے گھر دی رونق مکوے دیئے بابا ٹروے نے زندگی دی رونق مکوے دیئے میرے پاک عبید غلاموں اتنا پیارے ماں باپ دا ماں آپ مارے پر مارا نہ دے ماں اولاد کا دکھ برداشت نہیں کر سکتے بابا اولاد کا دکھ برداشت نہیں کر سکتا مسلمانوں پلٹسا دے دیو پتروں بھی نسبت دھیا دا پیار ماں باپ نال زیادہ ہونے مسلمانوں اپنے کلو پوچھو جنہ دے باپ ٹر گئے ہیں علامہ صاحب کوئی کدو جھرک دے دے کوئی کدو جھرک دے دے کوئی کدو ستے دے کوئی کدو ستے دے حضور میں غلامان میں ہی اسے پڑھنا چاہنا کہ جدا پیو دی پگدا پار آدھے حل میں در کدرے ہاں اے پیو پترا دا سرمایہ ہو دے تے پیار ہو دے دھیاں دے او میرا کھان آنا ہے بنا پیو ماتے قدماں دے عرفان انہاں کو رب بخشے جڑے تر گئے ہیں بچ قبراں دے کیا بات ہے کر صاحب کیا بات ہے جیوہ پہ کر صاحب جیوہ پہ کیا بات حضور دے غلاموں سلامت ہو قبلہ قاری غلام یاسین صاحب اللہ تو سارے کو سلامت رکھے اجال بھائی اللہ تو یہ محبتہ قبول فرماوے تیرے بجمے دے سوخی کیا بات ہے محفل کو رنگ لگ گئے انجوان بھی نیال پیدے دے مسلمانوں میں عرض پیا کرینا اللہ دے نبی فرمائے ماں دے قدمہ تلے جنت پیو جنت دا دروازہ ہے مسلمانوں میں تھوڑی کوئی جھلکی ماں دے عظمت بھی پیش کی تھی ملا انہا بچہ واسطے جڑے یتیم ہو گئے انہا بچہ واسطے جنہ بھی اممہ دنیا تو پردہ فرما گئی ہے جنہی اممہ ہی دنیا تو چلی گئی ہے اللہ کریم انہا بچہ بھی حفاظت فرماوے اللہ کریم انہا کو در در دیا ٹھوکرا کرے محفوظ فرماوے مسلمانوں پاک نبی دے غلاموں ماں اتنا پیار کرن والی ہو گئی ہے پتر جو پردیس سے چونجے سفر چونجے اممہ مسلے بچھا کوئی من دیئے میرا اللہ میرے پردیسی دی پارا تیری جت پیر ہوئے اتھائی خیر ہوئے اللہ دے نبی موسیٰ کلیم جب کوئی دور تے بجینا بابا جی اممہ دوئی من دے آئے میرا
اللہ میرے پتر موسیٰ دی بارات حضرت صاحب جب اماں دا انتقال ہویا حضور دے غلاموں بلد پاک ترین آن لگے اللہ دے طرف آواز قدرت ہے اے میرا کلیم آج سنبھل کے قدم چاہی دعا بیوڑ والے ٹر گئے دعا منکر والی ٹر گئے مسلمانوں میرے تیرے پاک نبی رحمت للعالمین شفیق نبی حضور آمنہ بلال امت غمخار حضرت عبداللہ دے در یتیم جدہ میرے کریم نبی دی امہ پاک دا انتقال ہویا ہے لوگوں میرے نبی بھی صرف 6 سال دی عمر مبارک کیا بات ہے کر بے شک سبحان اللہ 6 سال دی عمر مبارک مقام ابوائے جتھا میرے نبی دی امہ دا وصال ہویا بھائی جان ہن جڑے ویلے قبر دے اندر دفن کرن دی واری آئی ہے چاچا رفیق صاحب میرے نبی اپنے چھوٹے چھوٹے ہتھاں مبارک دے نال اپنی امہ دی قبر دے مٹی بیٹے سڑے حضور دی اکھاں وچ نیر رو پیا امہ بابا میرے دنیا میں آون کو پہلے پردہ فرما گئے اپنے دا چہرہ دیکھن تو میرے نصیب جنا اماں آج کلہ دیتی نہیں میرے محبتہ میرے نال کون کرے سے اماں میرے نال مٹھے بول کون منے سے اماں میرے نال محبت بھرے کلام کون کرے سے حضور دے غلاموں سرکار اپنے ہتھاں مبارکہ دے نال اماں دی قبر مبارک دے مٹی پاتے وقت گزرتا رہے گے بابا جی اللہ کریم نے جدہ یار کلو مقام نبوت کا اعلان کروائے میرے کریم نبی دے غلاموں وقت گزریا رحمت للعالمین نبی ایک صحابہ دے نال تشریف کی حضور نے اپنے صحابہ کو فرمائے آئے میرے غلاموں تھوڑی دیری کہیں رک میرے کریم نبی تشریف گھر کے آئے اپنی امہ آمنہ دی قبر مبارک کی سرانگی علیہ پاس حضور موجود میرے نبی فرمائے امہ آج ہو رہا دیکھیا تیرے بیٹے کو اللہ نے کتنا شان دیتے امہ آج تیرا بیٹا اشارہ کرے لٹھا یا سورج واپس اللہ بے شک سبحان اللہ کیا بات ہے کر بے شک سادی پہ یہ ماشاءاللہ بے شک یہاں ٹھردہ پہ ہاتھ چاہ کیا تو سبحان اللہ اللہ کرے آپ کہیں گئے دے محتاج نہ ہوئے میرے رسول دے شام تے اڑنے پائے اللہ اکبر میرے نبی فرمائے اماں آج ہویا پتر دا شان دیکھیا تیرا پتر جتھا گزر دے پتھر پہاڑ سلام پڑ گیا اماں آج ہویا دیکھیا تیرے بیٹے کو اللہ نے اتنا شان دیتے آج تیرے پتر دی نبوت کی گوئی دیوان دی باری آوے ابو جہل دی مٹھی جنگل تیاوی بول پونیا اولاد والے بیٹھے ہو ماں باپ والے بیٹھے ہو توجہ کرائے میرے حضور دی شان دا جملہ کہ چاند توڑی بگڑا سوکھا ہے چاند کول سجاونا بھئی والے پانی زمین چوہر کی کٹ گن گئے انگلے تو کڑھایا وڑا بھئی والے سیچی چڑھ جانا لائے دے تیکرتے والا وڑا بھئی والے انسان دا کلمہ پڑھ گن گل پتھرے کو پڑھا وڑا بھئی والے کیا بات نعرہ تکبیر نعرہ رسالت
नाराए खिलाफत, नाराए हैदरी, उलमाए अहले सुन्नत। जी वो पे कर हुजूर के गुलामों मेरे मदनी करीम फरमाने अम्मा आज तेरा बेटा जिथों भी गुजरे पत्थर पहाड़ सलाम पढ़ दे केवला कारी से मेरे नबी फरमाने अम्मा आज तेरे बेटे भी नबूवत की गवाही देवन की वारी आवे दरख्त तोड़ के कदमे आज झुक दे अम्मा आज तेरे बेटे भी नबूवत की गवाही देवन की वारी आवे अम्मा चंद टोटे धीरे में हुजूर के गुलामों कुछ देर सरकार उठाई मौजूद रहे अखां जमीर आंसुआ अपनी अम्मा की कब्र मुबारक पे बैठ के मीठे बोल बोले दे रहेगा वशल चंद जीवे मेरा वीरा मैं हाथ जोड़ी बैठा ही तेरा मेहमान अल्लाह का वास्ता ये जेड़ा दुनिया पे दुख सुनने वाला कोई सजन ना होई कब्रिस्तान लगा दिया कर अम्मा बाबे दिया कब्र दिवाया के दुख सुनाए कर उन्हां को अपने दिल दे हाल सुनाए कर उस्ताद से जब पुत्र पियो बाद कब्र पे दे कुछ देर पाए कराई जो वापस वलण लग दे अम्मा बाबे की रूह पुकार पिया दे ओ साला जवानिया माने आज दुनियादारी च इतना मसरूफ थी गई बड़ी मुद्दत के बाद सभी कब्र पे लग गए आज नाज़े लगा आए बाहर के वेला पे कुछ देर पावे कहा तेरे बावन नाल सब सकून पिया मिल गए क्या बात है कारी साहब, क्या बात है। बेशक जी वो पे ए माँ बाप दिया वफावा दिल माँ दिया जगाया अल्लाह अकबर जिवे मैं पहले अर्ज की थे पुत्र ने माती वे धी रहमती वे मुसलमानों पाक नबी दे गुलामों एक माँ दी शान सुनी है आओ हुण थोड़ा जाई ने छल के बेटी दी अजमत दी सुनाई गुल्ला मेरे रसूल ने शान दिते हुजूर ने फरमाया लोगो जदा अल्लाह करीम कई के इनाम फरमाना होए जदा अल्लाह करीम कई को अपने करम के नाल नवाजना होए इस बात वही सोने नबी फरमाए अल्लाह करीम उनके घर दे अंदर पहली औलाद थी सूरत चता फरमे दे क्या बात है कारी साहब, क्या बात है। जी वो पे कारी साहब, जी वो पे क्या बात है। माशाअल्लाह क्या बात है, रब पहली औलाद क्या बात दी सूरत चता फरमे दे ते असा तुसां धियां दे जमन ते सिर झुका बने मुझे थी बने पहले भी धियां इतना ते मल भाई थी अल्लाहु अकबर अल्लाह हजूर दे गुलाम अल्लाह राजी होए बेटियां दे जमन ते मुझे न थे करो मुसलमानों पाक नबी दे गुलामों पुत्र ने माती वे धी रहमते अल्लाहु अकबर इजाज़त भाई मेरे रसूल दा फरमान है सोने नबी फरमाए जे को अल्लाह एक धी दिती है दो दिते त्राए दिते चार दिते या ही देखो में ज्यादा अता की मेरे रसूल फरमाए अल्लाह दिला शुक्र अदा कीते दिया की तरबियत खुश थी के करे ना रहेंगे उनको दीन पढ़ाए दीन सिखाए वक्त ते उन्होंने शादी की उनको जायदाद का हक हिस्सा बराबर अदा कीते से मेरे नबी फरमाए हुक्म मुबारक होए जन्नत के अंदर ओ मेरे नाल इवे होसी जिवे दो अंगली बराबर हिल पईया क्या बात है कारी साहब, क्या बात है। जी वो पे कारी जिवे दो अंगली बराबर हिल पईया किबला धी दा प्यार देखो तो सही अल्लाह अकबर अब्बा बीमार होए अम्मा बीमार होए मुसलमानों पाक नबी दे गुलामों डॉक्टर जवाब दे दे अल्लाह बोल रोकने धी सभी परदेसां विच भई जान करनी होई होए इतला मिले बीबी तेरा बाबा दादा बीमार है बचदा नहीं सौदी कोल किराए भाड़े दे पैसे होवे या ना होवे हम साया कोल बीबियां कोल उधार उधार चार तुर पानी है जब बेके देने विच आवे अपने दे खतरे नाल अन बांधिए रो के अबे बाबा जरा मेनू दे तसई अखी खोल मेरे नाल अलवा तसई तेरी परदेसन भी बैठी क्या
بات ہے کر صاحب کیا بات ہے بابا میں تیرے کول کچھ منگن تے نہیں آئے بابا میں تیرے کول کچھ بھیجن تے نہیں آئے مسلمانوں اللہ دا واسطہ یہ کری ادما کے نکاح چکرو پیو کھٹے تے بیمار پیا ہوے جان بھائی پتر کو سر مارے آن کو دوائی دے پتر دے بابا میں کو سکول کرنے دیر پئی ہوندی ہے بابا میں کو کالج کرنے دیر پئی ہوندی ہے بابا میں کو ڈیوٹی کرنے دیر پئی ہوندی ہے بابا میرے یار میرے انتظار وچ بیٹھے یار ٹھیک ہے جڑی سدی کو پتہ ہے میرے بابے سویرے دوائی کیڑی کھانی ہے میرے بابے دوپہر دوائی کیڑی کھانی ہے میرے ابے شام کو دوائی کیڑی کھانی ہے کتنا پیو دا آخری ویلا ہوے کیا سکھ دے اج اکھی کھولیا میرے نال بولیا حضور دے غلام تا میں پڑھنا چاہنا کہ سالا پیو دا سایہ سلامت پہ آنا سالہ کوئی تکلیف نہ آئے پھیری کمار پھراوانے ہمیں قبر توری ہمرائے گھر بھی رونق کیا بات ہے کر صاحب کیا بات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنہ جی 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 بسم اللہ اللہ راضی ہوئے تجھے محبتہ کو سلام ہے بسم اللہ بابا صحیح اللہ کریم تو کو سلامت رکھے سلامت ہو حضور دے غلاموں جڑے والے پاک ٹورو بنے آصف بھائی بڑے خوبصورت جملے اللہ راضی ہوئے جدا پاک ٹورو بنے جڑے والے پیو ٹوروے میں دیا بھی کیفیت کیا ہوندی ہے بیٹیاں بھی کیفیت حالت کیا ہوندی ہے پتر بسم اللہ سلامت ہو بھائی جان اللہ تیری جوانی بھی خیر فرماوے جدا ابا ٹرن میں پتر غسل بھی ملتا پتر کفن پوے دے دیا کٹڑے دے پاوے پکڑ کے رویاں بٹھایا پتر جڑے ویلے میت جوان آوے دیا پاوے نال چپڑوے رو گیا دلوے میرے دیا سپے کے ویڑے تے ایمان دے نال آندیاں سے اج چھوڑی ویندے ابا اج کلہ کیتی ویندے پر اللہ نہ واسطہ تھوڑی دیر ٹھہر ولو سکھ رج رج کے پیو دا منہ تے کھڑ دیو بڑے اوکھے پد کر آیا ہے کیا بات ہے جیو پہ کر صاحب جیو پہ کیا بات ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری اللہ اکبر سکھ رج رج کے بابے دا چہرہ تک کرنے ہو بابے دا منہ تے کھڑنے ہو تم اوکھے پد کر کے آیا ہے حضور دے غلاموں بسم اللہ بھی جان اللہ تو سلامت رکھے آباد ہو حضور دے غلاموں اللہ اکبر جدا پیو دا جنازہ اٹھتے پیو دی میت اٹھتی ہے حضور دے غلاموں اکھو پہ کے بیڑے دا مان مکوئے دے کڑی ازما کے نکھا چکر پتر جیبا پھلے دل پتر ایٹی امراٹ کڑھے دے پتر چک دکا
سنبھال کے رکھ دیا پتر شناختی کارڈ سنبھال کے رکھ دیا دیا کھڑے کو ملی بٹھانا حضور دے غلام اللہ اکبر میں پڑھنا چاہنا توجہ ہوئے جملے پہ قدردان